جیندی غرض دے کان نیلام ہو گئے، اوہ بشر قطار اچ کوئی نہ۔ او قطار چوں نکلن دی وی ہک وجہ ہئی۔ حاجی رجب علی بہار صاحب، ہک دور ہائی، اسی وی خاص ہاسے۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ بہت شکریہ حاجی ذوالفقار صاحب۔ ہک دور ہائی، مل دی گل پیا کریندا ہے نا، ہک دور ہائی، اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ او ساڈے مل دی کہیں نوں بھل کائی نائی، بے دام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ بہت شکریہ۔ تے اساں عاقب پتھر مزاجاں نوں، قاسم بھرا، اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ او دھییں ساج بنا کے بے دردا بدنام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ سائیں توجہ کریا، میں چھوڑیا پتہ ای کیوں ہے؟ بسم اللہ۔ نوشی بھاؤ، میں چھوڑیا پتہ ای کیوں ہے؟ کہ او تنگ آئی پاٹے ہوئے چولے توں، میں سیونا نہ، اونوں چھوڑ دتا۔ ہائے یار، واہ، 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 واہ۔ توجہ چا۔ واہ، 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 واہ۔ مہربانی چاچا۔ چھوڑن دا سبب دسے۔ واہ، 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 واہ۔ او تنگ آئی، او تنگ آئی پاٹے ہوئے چولے توں، میں سیونا نہ، اونوں چھوڑ دتا اے۔ اوندی ضد دے قاسم جھکھڑاں وچ گم تھیونا نہ، اونوں چھوڑ دتا اے۔ اور او دیوا جھوٹے جام دے وچ یار جدوں پیونا نہ، اونوں چھوڑ دتا اے۔ اوندے ہتھ اچ میری زندگی آئی، میں جیونا نہ۔ میں اے چھوڑن دا ارمان پالا۔